الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی لام رب العرش جس کو جو
سے ملا بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جا اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اللہ تبارک و تعالی جل جلالہ اعظم شانہ اما نوالہ و اتم برہانہ جل ذکرہ و عز اسمہ وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا تو بعد حضور اکرم نور مجسم شاہ مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم آقا دی بارگاہ بکس پناہ ہدیہ درود و سلام پیش کرنے دی سعادت حاصل کرنے تو بعد معزز و محترم بزرگوں دوستو اج دی اے محفل پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دے خوبصورت عنوان نال عزیزم ظہیر عباس تے غلام عباس دی شادی دے موقع تے انعقاد پذیر ہے جس دے اندر مینوں اور آپ سب نو اللہ نے حاضری دی توفیق بخشی ہے۔ معزز سامعین، شیطان دے جتنے بھی کام نے انہاں دے اندر طبیعتاں جلد مائل ہوندیاں نے اور زیادہ مائل ہوندیاں نے، اور جو امر اللہ اور اس دے رسول دے احکام نے اور پسندیدہ نے، طبیعتاں دا رجحان اس طرف کم ہے۔ انسان دو قوتاں دا مجموعہ ہے، ایک قوت خیر ہے، ایک قوت شر ہے۔ یہ دو چیزاں، دو جذبے، جو طاقتاں ہیں جڑی انسان دے اندر موجود نے، ہر خیر اللہ دی طرفوں ہے اور ہر برائی شیطان دی پسندیدہ ہے۔ آپ احباب
اللہ اور اس دے رسول دے پسندیدہ کم دے اندر تشریف فرماؤ. اگر اس جگہ تے فنکشن دا رنگ کوئی اور ہوندا تو بندیاں دا جوش و جذبہ قابل دید ہوندا اور لوگ زیادہ جوش اور خروش نال شریک ہوندے. کسی بھی قسم دا جس طرح کے مہندی دیاں رسماں تے رواج ہے اس طرح دا کوئی رنگ ہوندا تے بندے بھی بڑے ہونے سن تے او دے انداز بھی بڑے ہونے آئے. اے ہن اللہ دا فضل ہے اس خاندان تے اس فیملی تے یا انہاں دے والد عزیزہ محمد یار دا انہاں بچیاں تے اے اثر ہے او دے اتے انہاں دے پیرو مرشد دا اثر ہے کہ انہاں نے کوئی کنجر خانہ کرن نالوں نبی پاک سرکار دے ذکر خیر دی محفل کران دا ذہن بنا لیا ہے. جس دے اندر تسی تک رہے ہو کہ اسی سارے سنگی بیٹھے ہاں انہاں دے گھر وچ انہاں نے اپنی ڈیوٹی پوری کر دیتی ہے کہ بیٹے دی شادی تے کوئی گانے آلے کوئی اور شیطانی امور اور فعل سر انجام دین والے کسے ٹولے نو نہیں سدیا حضور دے ذکر پاک دی محفل سجا دیتی. اے دے اندر ہن حاضری بھی گھٹ ہے اے دے اندر لوگ بھی ذرا گھٹ دلچسپی لیندے نے. تواڈے سامنے ہی ہے سارا سسٹم. اس دی وجہ یہ جڑی میں ابتدا وچ عرض کیتی ہے کہ طبیعتاں دے رجحانات جڑے نے وہ برائی دی طرف زیادہ مائل نے. طبعاً بندے طبیعت دے اعتبار نال بندے بریاں کماں دی طرف زیادہ چھیتی راغب ہو جاندے نے اور نیکی اور فلاح دی طرف بلانا مشکل ہوندا ہے. لیکن ازل تو لے کے قیامت تک اے جنگ خیر اور شر دی حق اور باطل دی جاری رہنی. جڑے شیطان دے چیلے نے انہاں اپنا کام کردیاں رہنا ہے جڑے اللہ دے بندے نے انہاں اپنا کام کردیاں. اس سیدھے آکھیا سی بھئی یا اللہ تو مینوں ایتھوں کڈ تے رہیں پر میں کلیاں نہیں رہنا مین مہلت دے میں کچھ بندے اپنے نال لینے. او بندیاں کول جاندا بھی ہے انہاں دا ذہن بھی بنائندا ہے انہاں کول سارے کام او کروا لیندا ہے ان جا چ. جیڑا میرا اللہ اس ویلے ہی اس فرمایا سی کہ تیرا دا چلنا ہے پر جڑے میرے بندے ہوئے انہاں تے نہیں چلنا. ہن ساڈے پنڈ دے وچ تسی اندازہ لا لو کہ آئے روز شادیاں ہوندیاں نے امیراں دیاں بھی تے غریباں دیاں بھی. زیادہ پیسے والے بھی کردے نے تھوڑے پیسے والے بھی کردے نے شادیاں روز کردے. لیکن اے توفیق ہر بندے دے نصیب وچ نہیں. ماڑی کرسی رکھ کے مہندی لا لیندے تے وڈیرے ذرا چنگی سجا کے لا لیندے نے لینوں راندا کوئی نہیں. وہ اپنے منڈے نو رنگ لیندے نے مہندی دی صورت وچ
شیطان دا رنگ لا کے تے دعا منگدے نے اللہ سونے ہن اگلا رنگ تو لائی. جی سمجھ آئی؟ پہلا ابتدا کرنی ہے ابلیس تو شیطان تو تے مڑ دعا اللہ کے کرنی ہے اللہ سونا رنگ لائے. جے تینو اللہ دے رنگ دا شوق آ تے موڈی اس رنگ تو بننا آئی. ہر بندہ یہ پسند کرتا ہے کہ میری واہ واہ ہوئے. میں جدو بندے بان تے وہ گل کرن بھائی بڑا کام کیتا لے بھائی راتی بھائی بڑے ناچے آئے ہیں تے بھائی بڑے کنجر آئے ہیں تے بڑے سنے ہی نہیں. لے بھائی بڑا بھائی بڑی بالے بھائی بڑی موج بنی آئی بھائی بڑا اوتھے تے اے معیار نے آپو اپنے. اس بندے تے میں اللہ دا خصوصی فضل سمجھنا جنوں اللہ نے اے توفیق بخشی ہے. اسی روزانہ محافل تے جانے ہیں لیکن جڑیاں ساڈے سنی ختم کران تے محفل کریں دے فوت ہو جائے تے محفل کریں دے میلاد شریف دی ہر موضوع تے سنی حضرات محافل کران دے سب تو گھٹ محفلاں شادی دیاں نے. بہت گھٹ لوگ ایسے نے جنہاں نو اللہ نے اے شعور تے علم دیتا ہے کہ اگر اللہ توفیق دے وے جوان دیاں پتراں نو رخصت کرن دا تے او کنجراں دے طریقے نال نہیں کرنا چاہیدا اللہ تے اللہ دے رسول دے طریقے نال کرنا چاہیدا. لیکن بندے زیادہ پسند اس طریقے کر دین جڑا کنجراں دا ہے. اور وہ طریقہ یہ بھائی مووی والے بھی سد لیا تے کڑیاں بھی کٹھیاں تے منڈے بھی کٹھے تے اوتھے دمال ماری تے کڑیاں بھی تے منڈے بھی تے کٹھے تے سارا تے لے بھائی بڑا رونق بنی کھڑی ہے. اس ویلے شیطان خوش ہوندا ہے کہ جو میں چاہندا وہ پورا ہویا ہے. تے جس لے با پردہ ماحول وچ اللہ اور اس دے رسول دے دین دی تبلیغ ہو رہی ہوئے تے اللہ اور اس دے رسول دا ذکر ہو رہا ہوئے تے اللہ تے اس دا رسول راضی ہوتے ہیں. یہ ہن پسند بندے دی ہے کہ اس راضی اللہ تے اس دے رسول نو کرنا ہے یا اس ابلیس نو کرنا ہے. دوستو اور ساتھیوں اور سنگیوں، اے شادی اور نکاح اے اللہ سونے دا حکم بھی ہے تے نبی سونے دی سنت بھی ہے. میرے پاک نبی سرکار نے ارشاد فرمایا النکاح من سنتی، نکاح میری سنت ہے. فمن راغب عن سنتی فلیس منا، جو بندہ میری سنت تو دور بھاگے اور نسے وہ میرا امتی نہیں، وہ ساڈے وچوں نہیں. اس تو بھاگو مت، اس تو نسو مت. اللہ نے قرآن وچ فرمایا فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ، کہ نکاح کرو او بندہ جنوں طاقت ہے عورت نال، ایک کرو، دو کرو، تین کرو، چار کرو. وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدًا، پھر اللہ نے فرمایا کہ اگر تُن خوف ہے کہ تُسی ایک تو زیادہ کیتا تے تُسی عدل نہیں کر سکو گے دوہاں دے درمیان، تے اگر عدل نہ کر سکدے تے پھر ایک کی کریا جے پھر دوسرے پاسے نہ ٹریا ہے. کیونکہ زوجین دے عورتاں دے درمیان عدل ضروری ہے. اگر عدل نہیں کر سکتے تو پھر ایک کافی ہے. اس محمد یار نے مینوں
جدوں یہ دسیا اس خواہش دا اظہار کیتا کہ اسی چاہنے ہاں کہ شادی دی رات نو محفل کر لئیے تو دوجا کام نہ کریے، میں سمجھیا بندہ پھسیا کھڑا ہے، قابو کریے۔ میں ڈیٹ دیتی سی کسی جگہ تے، میں انہاں نوں ڈیٹ فون کر کے کٹ دیتی کہ بھائی میں نہیں آنا، میں اتھے جانا ہے، کیونکہ انہاں اگر میں ٹائم نہیں دیتا تو کسی مولوی نو ہی سد کے میلاد کرانا ہے۔ اتھے جے میں آکھیا میں کوئی نہیں جانا تے انہاں دی ہو سکتا ہے صلاح رہ جائے تے دوجے بیلی نہ آ جانا، پیر کوئی نہیں آئے تو چل سن ٹائم دیو، مڑ چار پیر اسی مار لئیے۔ اس واسطے میں آکھیا وہ تو کٹو، اتھے جانا ہی جانا ہے۔ میں محمد یار نو آکھیا محمد یار اسی آنا ہے تے انشاءاللہ تسی ٹائم مقرر کر چھڑیا ہے، آماں دے تے اللہ دے رسول دیاں گلاں بھی کراں گے، ذکر بھی ہو جائے گا۔ تے یقین کرو بڑے بڑے میانے بڑے بڑے پیر ہو آ جڑے ملک نو ہدایت دیندے نے، او جو مہندیاں کڈی ودے ہوندے آ جڑے لوگاں واسطے بڑے بڑے ودے ہوندے نے، با جی ماڈل تے نمونہ نے بھئی یہ تے مڑ کتب جو لگے ودے نے۔ آ پیر وڈے تے مہندیاں کڈن تو او بھی باز نہیں آوندے تے جی اس دور وچ کوئی امتی مرید اس کام تو کھلو جائے تو مڑ آکھنا نہیں چاہیے با 15ویں صدی دے پیراں نال اوندے مرید ودے کھلے۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ جس دور دے اندر پیر بھی ایک کام نہ روک دے ہون تے وہ آکھ دے ہون با کام وسوں باہر ہے، اس دور جو مرید پیراں تے کھلو جائے تو انداز تا دینی چاہیے بشابہ تیرے بھائی۔ کوئی سمجھ بھی آندی ہے کہ کوئی؟ ایک گل نکی نہیں، جڑا شیطان ہے نا وہ بندیاں نو کیاں ونڈا نال جاندا ہے۔ ماں کول ٹر گیا تے آکھیا میرے پتر دی شادی ہے، تھوڑا جہا رونق بنا لین دے۔ ماں دی نہ منیتی تے کسے برا کول ٹر گیا، باؤ مہندی لا لین دے۔ ادو نہ منیتی تے کسے پتریر کزن کول کسے کول ٹر گیا، بس تو آکھ چا محمد یار نو بس سانو آکو تھوڑا جہا کر لین دے۔ شیطان اینیاں راواں کول جاندا ہے، اتنی جگہ تے مڑ بندہ اگر پیراں تے کھڑا رہے تو اس بندے نے شاباش تے دینی چاہیے، بھائی شاباش تیرے تو پیراں تے کھڑا رہے۔ اس بڑے زور لائے نے، بڑیاں ونڈاں نال آیا ہے تے موازنے والی یہ گل ہی نہیں۔ جس بندے لکھاں روپیہ لا کے تے اتنا خرچہ دوجیاں کماں تے کر لیا ہے، اونے کرسی اتے چلکھنے کاغذ بھی چار لیندے ایڈا بار کوئی نہ۔ یہ گل تے مندے نو بجے اتنا خرچہ ہونا سارا جو ہویا پیا تے درنی تو کرسی نہیں، وہ اگے پئی اور کیڑا مڑ وکھرا خرچہ ہونا۔ گل خرچے دی نہیں، گل ایمان دی ہے، گل اللہ سونے تو ڈرن دی ہے تے گل رسول اللہ نال پیار دی ہے تے نبی دے دین دی ہے۔ یہ گل کھلارن ایڈی سوکھی نہیں، جس بندے یہ گل کھلاری ہے اس بندے دی شاباش ہے۔ ایس دور دے 90% پیر بھی بے عمل نے، انہوں بھی یہ بیماری ہے، وہ میں سارے کام کر دیں جی دنیا دار بندے کرتے ہیں، پیراں تے دوجیاں کچھ فرق رہنا چاہیے۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ تے جے اس دور دے پیر نہ کھلون تے کوئی مرید کھلو جائے تو اس ویلے اقبال آخد ہے کہ مرید سادہ تو رو رو کے ہو گیا تائب، خدا کرے ملے شیخ کو بھی یہ توفیق۔ جڑی توفیق مریداں لب پئی انشاءاللہ او پیراں کرمالیاں بھی لب پوندی۔ اقبال کہہ رہے ہیں پیراں تے توفیق مریداں تے لب پئی بہت نہ توبہ کر لئیے، پیر نہیں کھلوڑو رہے مرید کھلوتے پہ۔
عزیزان محترم، سنگیو اور ساتھیو، اس محفل دی مرکزی گل آئی جڑی میں تو اندر سی، میری تقریر دا ہے مرکزی گل ہے کہ اس بندے نے وہ کام کیتا ہے جڑا اس دور دیا مولویاں تو بھی نہیں ہوندا تے اس دور دیا پیراں تو بھی نہیں ہوندا۔ اور جاگدے پیو کہ کوئی نہ کوئی گل دا ڈیرا بنیا کرو، میں پیا تو نہ اس وہ کام کیتا ہے جڑا نہ پیراں تو ہوندا ہے تے نہ مریداں تو ہوندا ہے تے نہ میانیاں تو ہوندا ہے۔ وہ آندے نے چھوڑا کدی کدی میں وینا ہوندا ہے، توجہ ہے جی؟ وہ کدی کدی چھوڑا دی شادی ہوندی ہے تے اگاں چپ کر کے اگاں کر لو جڑا کرنا ہے، آپ پیری مریدی تے مسجد مصلی مڑ پیچھے سنبھال لی چاہندے ایک باری اگاں کھول کے کھیڈن دیو۔ اس دور وچ اگر کوئی مرید پیراں تے کھلوتا ہے تو مڑ امداد تے دین دیو بشابہ تیرے تے بھائیا۔ اصل کمال ہے یہ، اج میں محمد یار دی اس محفل وچ کچھ بندیاں دی کمی محسوس ہوندی پئی ہے۔ مثلا ان دے پیر صاحب ہوندے اس کرسی تے نال بیٹھے تے مڑ ذرا اور سجاوٹ ہونی ہے، انہاں دی سن کمی محسوس ہوندی پئی ہے۔ ایک اندا بیلی سی ساڈا او بڑا ملنگ تے مرید آ ولایت حسین اراوی والا، او بھی ہوندا تے مڑ بھی گل واہ واہ ٹھٹنی آئی۔ ایک اندا بیلی آ سیف دا بالا لالن، او بھی ہوندا تے مڑ بھی ٹھٹ بننا۔ اے مڑ سجن جڑے نے او ویلیاں تے یاد آوندے نے، او ان دے نال مطلب ہے انہاں دا محمد یار نال محبت ساڈے نال بھی بڑا سو، لیکن انہاں نال بھی دا خصوصی ہا اسی تے مڑ آئے بیٹھے ہاں، او بھی ہوندے تے رنگ مڑ ہور ہونا تے سیانے آندے نے مر گیاں دے تے ٹر گیاں دے پتے پیچھے ہی لگدے نے۔ خیر دوستاؤ اور سنگیاؤ، میں یہ عرض پہ کردا اب جڑا گل تے کھلو جانا ہے نا جی، اے بڑی وڈی صفت ہے اور اے اچیاں بندیاں وچ پائی جاندی ہے تے اچھیاں بندیاں وچ پائی جاندی ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے ہر امتی واسطے درس ہے کہ جدو اپنے دھی تے پتر دا نکاح پڑھن لگو نا تے او ہندوواں لو ویکھ کے مہندی لانا ہندوانہ رسم ہے نا، اے اسلام دا طریقہ نہیں، یہ ہندوانہ رسم ہے۔ کنجر نچانے وہ یہ سارے کام شادی دے اندر اگر بچیاں اندر بہ کے کوئی چار گاؤن آکھ لین تو شریعت چو دی اجازت موجود ہے۔ شادی دے کوئی گاؤن آکھ لین نا بچیاں اندر بہ کے مرد انہاں دی آواز نہ سنن تو شریعت ان دی اجازت دیندی ہے۔ جڑی اجازت ہوے گی وہ بھی دسیا جائے گا، جڑی اجازت نہیں وہ نہیں دسی جائے گی۔ شریعت اس بات دے اندر تھوڑا جا اجازت دیندی ہے کہ اگر شادی دا اعلان کرنا ہوئے تو کوئی بندہ دف بجائے تاکہ لوگوں کو پتہ لگ جائے فلاں لڑکے دی فلاں لڑکی نال شادی ہو رہی ہے تو وہ جائز ہے۔ ایسی صورت وچ بھی جواز موجود ہے، لیکن اے جڑی ہندوؤں تو ادھار لے کے ساڈے چ رسم مہندی دی داخل ہو گئی ہے نا، یہ بالکل فضول خرچی بھی ہے اور بے حیائی دا مرکز بھی ہے۔ غیرت مند بندے ایسے کام نہیں کرتے، لیکن ساڈے کچھ بڑے غیرت مند بندے بھی شادی دے موقع تے غیرت دی گڈڑی بن کے صندوق وچ رکھ چھڑ دے، اج دی دیہاڑی اندر رمی کل کڈ لواں گے۔ سمجھ آئیے کہ کوئی نا، جڑے بڑے غیرت مند نک تے مکھی بھی نہیں وان دیندے، وہ بھی شادی آوے تو غیرت دی گڈڑی بن کے صندوق رکھ کے وڈا تالا مار کے کنجیاں کھڑا چھڑ دین وکال ڈوڈا دے۔ اج انہیں ننجو کرنا ہے کرن دین۔ عزیز اللہ قرآن فرماندے ہیں وما آتاکم الرسول فخذوہ، اللہ دا رسول جو شے دے وہ لے لیں، وما نہاکم عنہ فانتہوا، تے اللہ دا رسول جس تو منع کرے اس تو رک جا، اے ہی دین ہے۔ دین دو جملیاں میں آ گیا، جس تو اللہ دا رسول حکم دین بیا کر ان کرنا دین ہے، جس تو حضور منع کرن اس تو رک جان دا نہ دین ہے۔
سادہ جی گل ہے، کوئی لمبی چوڑی اگا موڑے دی تشریح جنی کر لئیے، جے 100 ہاتھ رسا تے سرے تے گڈ مکینی ہوئے تو یہ بنتا ہے کہ رسول اللہ کھڑا کام کرو اوندا کرنا دین ہے، رسول اللہ فرمان آ نہ کرو او دے تو روک جانا دین ہے۔ ذرا آؤ ویکھو میرے نبی سرکار دی شادی اپنی بچی دی حضور نے شادی کی میں فرمائی، تاکہ سانو اندازہ ہو جائے کہ شادیاں کرنے دا ماحول کیسا ہونا چاہیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار دی بیٹی سیدہ فاطمہ زہرا انہاں دی عمر مبارک شادی دی ہو گئی۔ جدو عمر مبارک شادی دی ہو گئی تو حضور کو بڑے بڑے وڈیاں بندیاں دے رشتے آئے، جڑے بڑے بڑے پیسے والے لوگ سن، بڑے بڑے مالدار لوگ سن، انہوں نے نبی سونے کی خدمت طلب کی کہ سونیا اسی اس گل دے طلبگار ہاں کہ تسی رشتہ سن دے دیو۔ میرے نبی سرکار نے ایک نو بھی ہاں نہیں کیتی۔ اس تو یہ مسئلہ ثابت ہویا کہ رشتہ بندے منگدے بھی راندے نے تے اگو بندے نہ بھی کردے راندے۔ اس گل تو کسی نال رینج نہیں ہونا چاہیے، میں منگیا تے تو دتا نہ، تیرے ساڈے راہ دو ہو گئے، اینج نہیں کرنا چاہیے۔ کیونکہ حضور تو بھی رشتے طلب کیتے گئے تے حضور نے فرمایا نہیں، انہاں کوئی ناراضگی دا اظہار نہیں کیتا۔ حضرت ابو بکر، عمر تے عبد الرحمان، اے حضور سرکار دے صحابی حضرت سعد، اے کٹھے ہوئے تے اے ایک دوسرے نال گل کر رہے نے کہ حضور سرکار دی بیٹی دی عمر شادی دی ہو گئی ہے لیکن حضور کسے بندے کے ہاں نہیں پہ کر دے، وجہ کی ہے؟ تے حضرت ابو بکر صدیق فرماندے نے مینوں پتہ ہے حضور ہاں کیوں نہیں کردے، کیونکہ جڑے رازدار ہوندے نے راز نو وہی جان دے۔ حضرت ابو بکر صدیق حضور دے یار غار بھی نے تے صاحب مزار بھی نے تے واقف اسرار بھی نے تے رازدار بھی نے۔ انہاں فرمایا میں جاننا حضور ہاں کیوں نہیں پہ لوگان کر دے۔ حضرت عمر پوچھا جی وہ کیوں نہیں ہاں کر دے؟ تو آپ نے فرمایا وہ ہاں اس تو نہیں کر دے کہ نبی اڑیک رہن علی کدو آوے دا۔ حضور چاہتے نے کہ میں رشتہ اپنی بیٹی فاطمہ زہرا دا علی پاک نو دیا، تو انتظار کر رہے ہیں علی آن گے تو حضور ہاں کر لینی۔ انہاں کہتے علی کیوں نہیں آن دے؟ فرمایا علی کو مال نہیں، دولت تھوڑی ہے، مال تھوڑا ہے، انہاں کو جے پیسے نہیں۔ تو انہاں کہا ساڑھے پیسے کیڑے دن کام ہونے، چلو سرکار دی بار گئے۔ وہ چارے نبی پاک سرکار دے سارے یار لگے گئے۔ حضرت علی ایک باغ دے وچ کھجوران پانی پہ دین دیا ہے۔ حضرت علی پانی پلا رہے سن، اتھے پہنچے، یا علی اسی تواڈے کول آئے ہیں۔ انہوں نے کہا جی بیٹھو دسو بھائیاں کیویں آئے ہو؟ فرمایا اسی چاہنے ہیں کہ تسی رسول اللہ کو رشتہ طلب کرو۔ یہ ان ساریاں چیزاں دین نے، تسی انہاں وچوں سمجھ سکدے ہو کہ آ کام مڑ کر لینا جائز ہے، آ کام نہیں جائز۔ انہاں گئے ترغیب دیتی کہ تسی جاؤ جی حضور سرکار کو۔ حضرت علی نے فرمایا تانوں پتہ ہے میرے کول تے مال کوئی نہیں۔ انہاں فرمایا تانوں بھی پتہ ہے تے سانوں بھی پتہ ہے حضور نو مال دی لوڑ کوئی نہیں۔ مال دی لوڑ تو ہوئی دنیا داران، بندیاں دنیا داران مال دی لوڑ ہے۔ بندے اندر بھاویں کنجر ہون، چنگے پیسے والے ہون، اسی اوتے لین دین کرنا ہے۔ جبکہ رسول اللہ نے یہ نہیں ویکھیا کہ علی کول مال ہے، دولت ہے یا نہیں، علی دا کردار ویکھیا، علی دی شجاعت ویکھی، علی دا علم ویکھیا۔ میرے نبی سرکار پسند کیتا ہے کہ میری بیٹی دا جوڑ ہے تے علی نال۔ ہمیں دولت نہیں، مال دولت دنیا دا آن جان والی ہے، لیکن بندے آج کل یہ نہیں ویندے۔ ساڈے بندے پتہ ہے کی کرتے، انہاں نے دسی نا میں منڈا نمازی ہے، ادی تو گل پہ سننا، منڈا نمازی ہے، بڑا پڑھے ہے، بڑا اچھا ہے، اونج اجے نوکری کوئی نہ اس تے مال بھی تھوڑا نہیں، تو آندے نہیں جی پھر ادھر آن دیو۔ اچھا جی دوجا رشتہ ہے، منڈے کول کوٹھی ہے، کار بھی ہے تے زمیندار بھی ہے، اونج تھوڑا جیا کنجر بھی سن لیندا ہے تے شراب بھی پی لیندا ہے۔ وہ آندے جی کراؤ چا دعا کریا اللہ کرسی چھڑ دے سی۔ جی کو سمجھ آئی ہے کہ کوئی کراؤ چا اللہ کرسی تے یہ کام
اس لیے نہیں آندا بجی کراؤ چاہ منڈا جو چنگا ہے اللہ کر سی تے پیسہ بھی آ جاسی ادے اللہ دی دعا اللہ دعا نہیں کریں دے ادے آندے ٹھو کراؤ تے دعا کریا ہے مڑ اللہ کر سی چھڑ دے سمجھ آئیے کہ کوئی نہ او بھائیو سن دے پئے ہو ساڈی دعا بھی اوتھے ہی لگدی ہے جتھے ساڈا اپنا دل ہوئے مانج ٹھیک ہے غریب بندے ال جڑا سمجھنے آسی کہ یہ لڑکا اونج بڑا ٹھیک ٹھاک ہے شریف ہے لیکن انہیں کوئی پیسہ کوئی نہیں اسی آنے جی نہیں ٹھیک ہے پر ایڈے شریف آندا بھی ہن دور کوئی نہیں سمجھ آئیے کہ کوئی نہیں اللہ اکبر کبیرہ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ بولے تے اتھے آپ کمال دا ڈیرا بن گئے نے اللہ دے درویشاں تے اصل ڈیرے بننے ہوئے ہن جلا بندیاں کی پتہ ڈیرا کیویں بننا ہوندا ہے دوجا کلمہ ہوتا نہیں تو پیڑی ڈاک ڈیرا پیا بنتا ہے جی کوئی سمجھ آئیے کہ کوئی نہ وہ ڈیرا بننا ہوتا ہے کسی صاحب علم تے صاحب شعور آدمی جلن کی ڈیرا اے اللہ دے ولیاں دا بنیا ڈیرا اللہ دے درویش میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے لوکاں وچوں روگے وڈیرا تے جس کا نام غریبی کنڈ کر کے لنگ جاندے کولو تے رشتہ دار قریبی رشتہ دار بھی اندے رشتہ دار بندے جے جدے کول مال ہے جدے کول مال نہیں ہوتا کوئی رشتہ دار جن دے نال ہونے نا بھئی اے بندے کول پیسہ ہے مال آ جائے باویں حلال دا باویں حرام دا تے بیٹھے کچ بہ کے دوجیاں بندیاں کول بیان دے نے اے ساڈی نانی دی پڑنانی دے پتر دا اگو پوترا ہے تے اسی ایک ہی ہاں کوئی سمجھ نہیں ہے کوئی بس بھئی ایک ہی ہاں اون دے کول بھئی پیسہ ہے ساڈی نانی دی پڑنانی دے پوترے دا اگو پوترا ہے تے ساڈے نال مڑوں دا بڑا رشتہ داری ہے سمجھ آئیے تے سکا مسیر ہوئے تے غریب ہوئے تو آندے نے میں سنیا جی وہ تہاڈا بندہ رشتہ دار ہے ہاں جی کتے دوروں جا رلدا ہی ہے اوے سمجھ آئی جی کہ کوئی نہ جیڑا سکا مسیر ہے وہ دوروں رلیندے نے وہ تھوڑا جا ماڑا ہے نا تے جیڑا بالکل دوروں ہے اون دے نال دھکے نال کڈ لیندے وجہ صرف کی ہے وجہ مال ہے اے دنیا دار دی سوچ ہے رسول اللہ دی سوچ ہے نہیں رسول اللہ دی سنت اور طریقہ یہ نہیں میرے نبی سرکار دا طریقہ کی ہے جدو حضرت علی سرکار نو انہوں نے ترغیب دی تھی صحابہ کرام نے تو حضرت علی سرکار اٹھے اور نبی پاک سرکار دے گھر ٹور پے آپ ہی حضرت علی سرکار آپ تشریف لے گئے تے حضرت ام سلمہ فرماندی ہیں کہ اس وقت حضور میرے گھر بیٹھے ہیں حجرے چ حضرت ام سلمہ دے حجرے وچ نبی پاک سرکار تشریف فرما سا تے جدو دروازہ کھٹکیا نا حضرت علی نے کھٹکھٹایا تے حضور فرماندے نے ام سلمہ دروازہ کھول جیڑا دروازے تو باہر بندہ کھلوتا ہے او دے نال میں بھی پیار کرنا میرا اللہ بھی پیار کرتا ہے ہائے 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 سمجھ آئی کوئی نہ بندے کملے آندے نے نبی نو دیوار تو پرلے پاسے دا پتہ کوئی نہیں میں کہا تیری کڈی کو موٹی دیوار ہے جدے تو اگا نظر نہیں جانو رہی جی میرے نبی سرکار تے نظر جھکا تھلے تے فرشوں پار ہوندی ہے اتا اٹھا لین تے عرشوں پار ٹر جاندی میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام اہل سنت امام احمد اللہ بولے فرماندے نے دل فرش پر ہے تیری نظر سر عیش تک ہے تیری گزر ملکوت و ملک میں کوئی شے نہیں آقا جو تجھ پہ یا نہیں وہ شے کیڑی ہے جڑی نبی سونے دی نظر وچ عیا نہیں ہوئی توجہ ہے جناب حضرت ام سلمہ فرماندیاں میں گئی تے میں دروازہ کھولیا تے اگے دروازے تو باہر حضرت علی کھڑے ہیں
آپ فرماتے ہیں میں حضرت علی لے کے اندر آئی، میرے نبی سرکار دے سامنے حضرت علی بہ گئے، علی پاک دیاں نظراں ہیٹھاں نے، حضور دیاں نظراں آسمان وال نے۔ علی پاک سنجیدہ ہو کے حضور دے سامنے گل کر رہے نے تے حضور دیاں نظراں اوتاں نے تے حضور مسکرا رہے نے اور خوش ہو رہے نے۔ حضرت علی کی عرض کردے نے، حضرت علی حضور دی خدمت وچ آ کے عرض کردے نے یا رسول اللہ مینوں بچپن تو تساں پالیا ہے۔ حضرت ابو طالب کوڑوں بچپن وچ حضرت علی نو حضور نے لے لیا سی اور حضور نے ہی پالیا سی، حضرت علی نو پڑھایا پالیا تربیت کی تھی۔ حضرت علی عرض کردے نے یا رسول اللہ مینوں تساں ہی پالیا ہے، تساں ہی تعلیم و تربیت کیتی ہے، ہن میں چاہنا کہ تسی مینوں اپنی فرزندی وچ قبول فرما لو۔ سیدہ فاطمہ زہرا دے رشتے دی بات حضرت علی نے خود نبی پاک سرکار نال آپ کیتی ہے، کسے بندے ہوری نہیں کیتی۔ توجہ ہے حضرات؟ جس ویلے حضرت علی پاک سرکار نے عرض کیتی ہے، میرے نبی فرماندے نے علی مبارک ہووے تیرے آن تو پہلا جبریل آئے نے، دب کیا کھو سبحان اللہ، تیرے آن تو پہلا جبریل آئے نے، جبریل آ کے خبر دے گئے نے یا رسول اللہ، اللہ پہ فرماندا ہے میں علی تے فاطمہ دا نکاح عرشاں تے پڑھایا ہے، تسی فرشاں تے پڑھا کے قبول کر لو۔ عرشاں تے پڑھا چھڈیا سونا، تساں فرشاں تے پڑھا کے قبول کر لو۔ اللہ رشتہ منظور کر لیا، اللہ نے یہ رشتہ منظور کر لیا، اللہ نو قبول ہے۔ رسول اللہ فرمایا علی سن بھی قبول ہے۔ نہ پوچھیا تیریاں دکاناں کتنی ہیں، نہ پوچھیا تیرے تجارتی اٹھ کتنے نے، نہ پوچھیا تیرے باغ کتنے نے، نہ پوچھیا تیرے کول دولت کتنی ہے، نہ پوچھیا تیری مال کتنی ہے، صرف یہ ویکھیا ہے کہ علی ہے تے علم والا ہے تے سونا ہے۔ سرکار ہن پوچھدے نے جدوں اے سارا کام مکمل ہو گیا تے حضور فرماندے نے ہن دس علی تیرے کول کی ہے؟ حضرت علی ساری گل کھول کے دسی ہے، یا رسول اللہ ایک میرے کول ذرا ہے، آ جڑی اتے پائی دی لڑن لگیاں سپاہی پاندے سن، ایک میرے کول تلوار ہے، بس ٹوٹل میری جائیداد اے۔ یہ دوویں چیزاں بھی حضرت علی نے تاں رکھیاں نے کہ انہاں نال دشمناں نال لڑنا ہے، یہ دو چیزاں حضور میرے کول نے۔ میرے نبی سرکار فرماندے نے علی اے جڑی تیری ہے نا ذرا، اے جڑی اتے پائی دی ہے جیکٹ، اے ویچ دے، تینوں ان دی لوڑ کو نہیں، بیچ دے تے تلوار رکھی رکھ تے جڑے پیسے ملن او میرے کول لے آ، تیری شادی دا انتظام کریے۔ ہن جناب ذرا گلاں تے غور کرنا ہے، یہ گلاں تھوڑیاں جیاں غور کرن والیاں نے، سبحان اللہ بھاویں ہولی آکھ لو، ایک گل ہن غور کرن والی ہے جڑی ہن گل آئی ہے، یہ غور کرن والی ہے۔ حضرت علی سرکار جڑے نے انہاں نو حضور فرما رہے ہیں کہ اپنی جیکٹ ویچ دے ذرا تے پیسے لے آ، انہاں پیسیاں نال سیدہ فاطمہ دا جہیز تیار کرنا ہے۔ تھوڑا جا جاگو نا ایک بار، میں سبحان اللہ نہیں، میں کہا جاگو۔ فاطمہ زہرا دے جہیز دے پیسے حضرت علی دیتے نے، اے گل عرض کرنی ہے، سیدہ فاطمہ دے جہیز دے پیسے کہیں دیتے نے؟ اسلام باپ دی ڈیوٹی نہیں لائی کہ وہ دھیاں جہیز دے، اسلام باپ دی ڈیوٹی یہ لائی ہے کہ یہ 3 کلے زمین ہی تے 2 پتر نو دے چھڑ تے 1 دین دے۔ سامان دی ڈیوٹی ہوندی ہے جائیں دلہن گھر نہیں جاندی، اسی سامان دی ڈیوٹی آپ لئیے تے جائیداد اسی پتراں نوں دینے ہیں۔ توجہ ہے جی، یہ پٹھا طریقہ ہے۔ کوئی بندہ بھی اپنی بیٹیاں زمین جائیداد وغیرہ کوئی نہیں دیندے بندے، ساڈے کول تے مڑ ہے کوئی نہ، اسی کی دینی گل تے مڑ جٹاں نال ہی پیا کرنا نا، تے صرف جٹاں نال نہیں پیا کردا، ہے ساری دنیا میں جا رہی ہے، پوری ورلڈ وچ اس تقریر جا کے سنی نہ ہے، بندیاں سننی ہے۔ بھائیو دیاں بڑی صبر والی مخلوق نے،
تے پتر اکثر بے صبرے نے اس دور دے. سمجھ آئیے کہ کوئی نہ؟ مہربانی جی ارشد صاحب تہاڈی. تسی جے دبئی تو نہ دے تے ساڈا بھی یہ خیال کسے نہ کرنا. ہاں جی مڑ مریداں پیراں نال پیار ہوندا ہے نا. اے میاں ارشد بھی بڑا نیک بندہ ہے، نیک آدمی ہے، اللہ پاک دے تے خیر فرمائے. توجہ ہے جی، دھیان ہے. دیاں نو اسی صرف 4 لکڑ دے پیالے اور سامان جڑا فرنیچر دے نا تے کوئی منجیاں تے کوئی سٹیل دے کے تے دیاں نو اسی گھروں کٹ چھڑ دے تے او ایڈیاں صبر والیاں نے مڑ بھی کدی نہیں بولیاں. اللہ اکبر کبیرہ. حضور میاں صاحب بولے تے آپ فرماندے نے دیاں لئی پردیس وے بابلی تے پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہیں کہنا تے دیا دیا تقدیراں. بھائی توجہ ہوئی حضرات؟ میرے نبی سرکار فرمایا علی لے جا جا بازار فروخت کر دے. حضرت علی بازار گئے خریدن بیچن واسطے. وہ ذرا اگے حضرت عثمان غنی کھلوتے. فرمایا یا علی بیچن لگے ہو؟ فرمایا ہاں جی. کنے دی بیچنی؟ جب فرمایا 620 روپے دی. 620 درہم. صدقے جاواں میری سرکار فرماندے نے لو جی آپ پورے پیسے لے لو تے سن چ دیو. پورے لے لے دے کے جدو حضرت علی پیچھا پلٹن لگے نا تو حضرت عثمان غنی عرض کرتے نے سونیا ایک گل تے سنی جاؤ. فرمایا جی. حضرت عثمان عرض کرتے نے سونیا تہاڈی شادی ہے؟ ہاں جی. مولا علی فرماتے ہیں ہاں جی میری شادی ہے. اس واسطے بیچی جے؟ جی. فرمایا سونیا پیسے اگے لے لے جے اے شادی دا پہلا تحفہ سمجھ کے عثمان اللہ نال اے چیز بھی واپس لے جاؤ. دوویں چیزاں لئیاں تے حضور دی خدمت وچ. لو جی یا رسول اللہ اے پیسے نے اے ذرا حضور فرماتے ہیں دوویں لے آؤ. یا رسول اللہ میں عثمان نو بیچی انہاں دوویں چیزاں واپس کر دتیاں. حضور حضرت عثمان نو دعا دیتی. ذرا توجہ فرما. حضور نے حضرت عثمان نو دعا دیتی تے فرمایا ابو بکر نو تے بلال نو بلاؤ. ابو بکر تے بلال آ گئے. جی مولا. فرمایا دوویں بازار جاؤ تے میری بیٹی دے سامان جہیز دی تیاری کرو. ابو بکر خرید دے گئے نے تے بلال چکی آئے نے. ایک چکی خریدی نے جہدے نال آٹا پیسی دا ہے. اے ہن کل کائنات دا نبی ہے، کل کائنات دا وارث ہے تے اودی بیٹی دا جہیز تک ذرا. ایک چکی کھجور دے پتیاں دا بھریا ہویا ایک سرانا، 2 بستر، متوجہ ہو جی، مٹی دے چند برتن، ایک گھڑا. اے سامان چاہ کے 2 ہستیاں حضور دی بارگاہ چاہ گئے. توجہ کیتی ہے کہ کوئی؟ میرے نبی چاہندے تے سارا جہان دے سکتے، لیکن سائیاں وہ دیتا ہے جڑا غریب تو غریب امتی بھی دے لوے تے ان تکلیف نہ ہوئے. میتھو نبی جتنا نہیں دی پیا. غریب تو غریب امتی بھی جہیز دینا چاہے تے دے سکتا ہے. میرے نبی نے اپنی بیٹی نو انہاں کو جہیز عطا فرمایا. بڑے بدبخت نے وہ بندے جڑے کسے بندے کو اس وجہ تو رشتہ لین بھئی یہ سامان جن زیادہ دے. یہ بھی ایک مرض بن گیا جہیز بھی. بیبیاں جاندیاں نا رشتہ جس لے مڑ ہو جاندا ہے سمجھن با پھس گئے نے، اس لے اوتھے جا کے مڑاں دیاں نے بھئی اسی تو کوئی شے نہیں لینی نہ اسی منگدے ہے. اونج مڑ رواج دا تانوں پتہ ہی ہے. سمجھ آئیے کہ کوئی ماسا کوئی شے نہیں لینی نہ سن کی لوڑ ہے. جنہ دی دے چھڈی انہاں پیچھے کی رکھیا ہے تو انج مڑ رواجاں دا ہن پتہ ہے کیویں دے.
چھوڑ ساڈا جسلے باندھا مین سکوٹر دی بڑی ریج بے ہی دیتی ہے جی تیرے شور نو سکوٹر دی ریج ہے تو لے دے. کوئی سمجھ آئیے کہ کوئی وہ دوجیاں جا کے دس دیا بس ساڈے منڈے نے سکوٹر دی بڑی شوق ہے. وہ اگلے غریب مڑ جدو یہ سن نہیں دین اس لیے وہ آدھے ہوں جی بھی ہوندا ہے ہوں لے دیو بھاویں سود تے پیسے لو لے دیو. کیونکہ جی انہوں نے چور نو شوق بڑا ہے. جی سمجھ آئیے کہ جسے مڑو کڑیاں گھر آ جاندیاں وہ مڑ ساڈے جٹ آندے ہوندے نے یا اگ دا زور ہوندا ہے یا پانی دا. جے بیوی دے بندہ لگ جائے نال تے مڑ او جڑی فرمائشاں کر کے فریج لیندی ہے نا سس وہ انہاں دی دے نیڑے نہ آویں میرے فریج دے نیڑے نہ آویں. سمجھ آئی بھائیا بندے نو رب تو منگنا چاہیے رب دے تے بندہ رجدا ہے. غریباں دے مجبوریاں تو فائدہ اٹھایا رب راضی نہیں ہوندا. اور یہ گل ایک حقیقت ہے جس بندے اپنے جگر دا ٹکڑا کسے دے چھڑنا ہے اس پیچھے اور بچا کے کیڑی شے رکھنی. جو دے کول کوئی گنجائش ہوئے تے کوئی بندہ ایسا ہے جڑا اپنی دھی تو بھی کوئی شے بچا کے رکھے. ظالم لوگ لوگاں تنگ کر دین لوگ دیاں بیان تو شرمندہ ہوندے سوچی پیران دین بندے کہ اسی انہاں رخصت کیویں کریے انہاں دے ہاتھ کیویں پیلے کریے. کیونکہ معاشرے نے شادی نو ایڈا اوکھا کر چھڑیا. شادی اوکھا کام کوئی نہیں. میرے نبی سرکار نے حضرت ام المومنین سیدہ میمونہ نال نکاح فرمایا. حضور نے شادی فرمائی تے جس دن شادی ہوئی نا اگلے دن حضرت انس فرماندے نے بمین میری امی ستیاں پیا اٹھایا بہتا اٹھ نبی سونے دا ولیمہ تے کھانا لے جا. حضرت ام سلیم بنت ملحان اے حضرت انس دی والدہ نے ام سلیم تے اے مائی صاحبہ حضور سرکار نال بڑی محبت فرماندیاں. انہاں دی حضور نال محبت دیا اس مقام تے سی انہاں دی محبت کہ حضور بغیر دعوت تو انہاں دے گھر آپے اوندے ہیں. انہاں ایک چمڑے دا بستر رکھیا سی جڑا صرف حضور دے آن تے بچھاندے ہے. حضور سرکار آنا تے آپ او دے اوتے آرام فرماندے ہیں. تو جدوں انہاں نو اوتھے حضور ستے پے ایک دن تے گرمی دا موسم سی تے پسینہ حضور نو آیا تے حضرت ام سلیم لکڑی نال ایک لکڑی نال حضور دا پسینہ انج کٹھا پہ کرن تے شیشی پہ پان تے حضور نے اکھاں کھولیاں تے فرمایا ام سلیم اے کی بھی کرنی ہے. عرض کیتی یا رسول اللہ اے رکھ دی پیاں کہ اپنی خوشبو وچ رلینا ہے. خوشبو وچ تہاڈا پسینہ رلینا ہے تاکہ خوشبو دی کوالٹی اچھی ہو جائے. او ام سلیم حضور سرکار نال انہاں دی محبت سی کہ حضور انہاں دے گھر تشریف فرما ہوندے ہیں تے انہاں دے گھر دے کچن وچوں آپے ہی روٹی اٹھا کے حضور کھا لیندے ہیں. اتنا پیار سی حضور دا انہاں نال. حضرت ام سلیم دا حضور سرکار نال وفا اور پیار دا عالم سی کہ حضور جدو مدینے شریف تشریف لائے تو وہ اپنا پتر لے کے حضور دی خدمت پیش ہوئی ہیں. یا رسول اللہ کسے دن کوئی چیز دیتی ہے کسے کوئی دیتی ہے میں اپنا پتر انس تہاڈی خدمت پیش کرنی ہے میرا پتر قبول فرما لو. بکرے لے لے تے پیران مڑ بندے دیندے ہی رہندے نے. اس خاتون دا جذبہ ہے انہاں اپنا پتر حضور دی خدمت پیش کر دتا. سنا تہاڈا ہے اے تہاڈا نوکر ہے اج تو اگے تہاڈا کام کرے گا. اے پتر میرا ہے لیکن نوکر تہاڈا ہے. تو حضرت انس فرماندے نے اس تو بعد 10 سال میں گھر حضور دے رہا حضور دی نوکری دیتی ہے حضور سرکار دے کام کردا. میری امی نے ایک دن مینوں اٹھایا اٹھ حضور نے رات نو نکاح فرمایا حضور دی شادی ہوئی ہے تے ولیمے دا کھانا لے جا. وہ فرماندے نے میری امی نے حلوہ تیار کیتا کہ لے پترا حلوہ حضور دے ولیمے واسطے لے جا. میں وہ برتن اٹھایا پتیلا تے لیا کے مسجد وچ حضور دی خدمت پیش کیتا تے حضور فرماندے نے پر باہر نکل تے جڑا جڑا بندہ ملدا ہی انہاں مسجد تے ولیمہ اورا آ جاؤ. ویکھیا جے ولیمہ حضور دا. حضرت انس فرماندے نے میں نکلدا گیا تے مڑ مین جڑا بھی لبدا رہیا میں کسے نہیں آکھیا بنا جائے. میں بندیاں لاندا گیا مسجد تے ولیمہ جے بندے جڑتے گئے. میں ایک گلی چ لنگیا جی دوجے بازار چ پھر کے آیا تے اوندے مسجد بھری پئی آئی. وہ فرماندے نے اس ویلے میں آکھیا بھئی چوک کے جو ایک پتیلی لیاندی ہے
تے بندے اینے آ گئے ہوں پتہ نہیں یہ پورا ہونا ہے کہ نہیں ہونا. خیر آپ فرماندے نے میں آخیا کھوان والے جانا تے کھان والے جانا نا سا لے آندا ہے اگوں سائیں جانا. وہ فرماندے نے حضور فرمایا اللہ بھی 10 کر کے آندے جاؤ تے ولیمے دا کھانا کھاندے جاؤ. فرماندے نے سارے بندیاں جدوں مسجد وچوں ساڑے کھا کے چلے گئے تے انس فرماندے نے مینوں حضور فرماندے نے انس اپنا برتن چا لا. فرماندے نے جدوں میں برتن اٹھایا نا تو حضرت انس فرماندے نے من اندازہ نہیں ہویا کہ میں لے کے زیادہ آیا ہاں یا لئی زیادہ جانا. اس انداز نال میرے نبی سرکار دا ولیمہ ہوئے. کل کائنات دے نبیاں دے بھی سردار نے تے ولیمہ ایڈا سادہ جہا کیتا ہے حضور. انج حضور کیوں کیتا ہے؟ اوے نبیاں دی پاور بڑی ہے. نبی ایڈی پاور والے ہوندے نا. حضرت سلیمان نے اللہ دی بارگاہ چرچ کیتی سی یا اللہ میں تیری ساری مخلوق دا کھانا پکانا, تیری جنی مخلوق ہے میں ساری دا ہی پکانا. جے پاور ہائی تے آکھیا نہیں. اللہ فرمایا سلیمان پیارے جے پکانی تے پکا لا, مجھے نن میں ہی دے سکنا. انہاں کہا یا اللہ ایک باری اے میرے خواہش ہے کہ میں تیری ساری مخلوق دا کھانا پکانا ہے. اللہ فرمایا پکا. سنیا انہاں کھانا پکانا جنات نو حکم دیتا کہ بڑے بڑے برتن لیاؤ بناؤ تے کھانا پکانا شروع کر دیتا تے ہوا نو آپ نے حکم دیتا تے چلدی رہو. ہوا نو حکم دیتا وہ کھانے اتنے چلدی رہو, کھانا خراب نہ ہوئے تو پکدا رہے. وہ پکدا رہا, ہوا اتنے چلدی رہی, کھانا اپنے معیار دے مطابق پورا رہا. جس لئے سارا پک گیا نا تو نہ سمجھا با ہن بالکل اے نہیں مکدا جتنا بھی مخلوق پہ کھاوے. تے انہاں کہ یا اللہ گل مخلوق ہو. وہ نال ہی سمندر آن دے چو ایک جانور نکلیا. اس آخیا جی پہلا میری ڈیوٹی لگی ہے میں کھانا دیتا ہے. فرمایا کھا. وہ جڑا پکا آ نا وہ اتنے دیاں دا وہ اس کلے کھا لیا. اس آخیا بھی اللہ دے پیاریا سنیا مین اللہ دیندا ہے روز 2 لقمے, ایک میرا ہو گیا ایک رند ہے, ان دی میرے نال گل کرو. اس نے انہاں کہ اللہ سنیا تیری مخلوق ہے تو ہی دے سکے. سمجھ آئیے کہ نہ. اللہ دے نبیاں کول اتنی پاور ہوندی ہے وہ کھانا دے سکتے نے, وہ کھانا پکا بھی سکتے نے, وہ کھانا دے بھی سکتے نے, انہاں کول طاقت ہے. حضور سرکار خندق پہ کھودن غزوہ خندق دے موقع تے ایک صحابی آیا, اس اپنے پیٹ تو کپڑا اٹھایا, یا رسول اللہ میں پتھر بنیا ہے تے میں بڑا بھوک نال شدید بےتاب ہاں. حضور سرکار مسکرا کے اپنے شکم اطہر تو کپڑا اٹھایا تے آپ نے فرمایا ویکھاں. اس ویکھیا تے حضور دے شکم مبارک تے 2 آئے. ایک صحابی حضرت جابر پہ ویندے آئے. یہ واقعہ انہاں ویکھیا کہ حضور سرکار نو تے بھوک لگی, اپنی بیوی کول گئے تے فرماندے نے بھئی کوئی گھر شے ہے ہی. انہاں کیا بکری دا ایک بچہ ہے چھوٹا جہا تے کو تھوڑی جی گندم میں اگر 2 چیزاں رلائیے تے 10 کو بندیاں دا کھانا بن جاندا ہے. انہاں فرمایا بنا. میرے نبی سرکار نو بھوک ہے تے میں او لے کے آؤں. سرکار دی بارگاہ چادر ہوئے, یا رسول اللہ 10 کو مریداں نال لے کے تے آ جاؤ, انہاں کو کھانا ساڈے گھر ہے. فرمایا میرے آوندیاں تے تھلے نہ لائیں, جیڑی ہنڈیا پک رہی ہے نا وہ میرے آوندیاں تک تھلے نہ لائیں تو چل میں آ رہا. وہ انج ٹریا تے حضور فرما دے او خندق والےو آ جاؤ جابر دے گھر دعوت ہے. بندے سارے جڑے نو سردی آئی کچھ بھوک آئی انہاں کہ چلو بڑا کام بنیا. وہ نال ٹر پے. اگو حضرت جابر دی بیوی ویکھیا تے اس آکھیا میں تن دسیا نا 10 بندیاں دا کھانا ہے. یہ تے سارے بندے پہ آندے ہزاراں دی تعداد میں. تے حضرت جابر مسکرا کے انہاں فرمایا میں بھی اگاں 10 چھڈیا ہے. جو تساں دسیا او میں اگاں 10 چھڈیا ہے. ہن سائیں جانن تے انہاں دا کام جانے, اساں اگے رکھنا ہے. انہاں کہ تھلے نہ لائیں تو تے ران دے. انہاں کہ ٹھیک ہے. او جناب سرکار آئے, ہنڈیا اتے سی. حضور نے ڈھکنا اٹھا کے تے منہ چ تھوک مبارک کڈی, لابے دہن نکال کے حضور نے ہنڈیا ڈال دیتا. سرکار فرمایا لے تھلے لا لو. اینی کوئی گل نہیں, تھلے لا لو. تے حضور فرمایا لا بھئی آوندے جاؤ تے کھاندے جاؤ. برتن حضور نے اگے رکھ لیا, روٹی توڑ کے حضور وچ سٹنی تے ایدو سالن وچ سٹنا. اینو عربی چ کہندے نے سرید. اس کھانے حضور نے روٹی دے ٹکڑے کر کے بھی پرات وچ
تے سالن بھی وچ لو بھی کھا لو، جس لیے اگلیاں کھا لینا تسی اٹھ جاؤ پیچھے دوجے آ جاؤ۔ حضور رکھ دے گئے بندے کھاندے گئے، حضور رکھ دے گئے بندے کھاندے گئے، انہاں ساریاں کھا لیا۔ سرکار سد کے فرماتے رہے جابر تے دی بیوی دوویں حاضر ہوو، جی یا رسول اللہ، فرمایا ویکھ لو تھوڑا تے نہیں ہویا۔ ہائے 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 ہائے، توجہ ہے حضرات کے نا؟ اللہ اکبر کبیرہ، میرے اعلیٰ حضرت بولے آپ فرماتے ہیں میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا تو دریا بہا دیے ہیں، دربے بہا دیے ہیں، دریا بہا دیے ہیں، دربے بہا دیے ہیں۔ گرامی قدر سنگیو اور ساتھیو، حضور کھلا سکتے نے، طاقت ہے میرے نبی وچ، حضور جتنا بڑا ولیمہ چاہتے ہیں کر سکتے ہیں، لیکن حضور نے ایڈا چھوٹا کیوں کیتا ہے؟ تاکہ سنت ہر امتی واسطے پورا کرنا سوکھا ہو جائے۔ اتنا بڑا انتظام حضور نے نہیں فرمایا، چھوٹا انتظام کیتا ہے تاکہ سارے واسطے یہ سونی سنت سارے نو پوری کرنی آسان ہو جائے۔ فرمایا ٹھیک ہے، جاؤ ابو بکر سامان لے کے آؤ، عائشہ تسی میری بیٹی دا جہیز تیار کرو۔ انہاں بستر سیٹ کیتا وغیرہ ہر چیز نو صحیح کرنا شروع کر دیتا۔ تو حضور فرمایا علی جا ہن تو بارات لے آ۔ حضرت علی سرکار ٹر پے، انہاں اپنے بیلی سدے، ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، اے برات وچ مولا علی سونے دے سجے کھبے نال ٹرے نے۔ تے برات پتہ ہے کتھے ہونی ہے؟ مسجد نبوی شریف وچ برات مسیتے ہونی ہے۔ میں اپنی زندگی وچ ویکھیا کہ اگے نکاح مسیتے ہوندے ہیں، برات جتھے آ کے بھی بویا نکاح مسیتے ہوندے ہیں تے نکاحاں وچ برکت ہوندی ہے۔ ہن نکاحاں وچ برکت اس سے نہیں، بندے مسیتے جان والی سنت چھڈ گئے۔ حضور سرکار نے اپنی بیٹی دا نکاح مسجد وچ پڑھایا ہے۔ ہن میں مسجد نبوی وچ برات لے کے آ جاؤ، حضرت علی دلہا بنے نے تے اللہ اکبر نال برات ہے۔ جدو بندہ دلہا بندا ہے نا، ادو جویں دا بھی ہوے واہ واہ پھبیا آیا ہوندا ہے، ایویں نہ وچ میں شریف آیا ہو ہے، وہ باویں جویں دا بھی ہوے ادو او وی واہ واہ نا۔ اللہ سونے دی کوئی کرم نوازی ہوندی ہے، آندے نے باج بڑا روپ چڑھایا سی، تو ہن تے بھی روپ چاڑن سوکھے ہو گئے نا، کسی سی لگے جاندے نے تے روپ چڑھا کے اُراں بجے آندے، ایویں نہیں گل، ہن روپ بڑے سستے چڑھ جاندے نے میاں۔ ہاں جی، جڑے بھی چنگا چڑھنا ہوے اوپر جلال پور لگے جاندے نے یا حافظ آباد لگے جاندے نے، او مڑ بھی چنگا رنگ چاڑ چڑھا۔ تے بندے دا جڑا اصل روپ ہوندا ہے نا، وہ اوریجنل روپ ہی اصل روپ ہوندا ہے۔ دوجے تو جو منہ دھوتیاں وچوں وہ روپ نکلے ہونا ہوندا ہے، لیکن مڑ بھی شریعت اس دی بھی اجازت دیندی ہے کہ مرد زینت اختیار کرنا چاہے شادی دے دن تے کر سکتا ہے، لیکن شریعت دے دائرے دے اندر رہ کے۔ شریعت جس کام دی اجازت دے اس دی اجازت شریعت ہن بھی ہے، اس ویلے بھی ہے، قیامت تک رہے گی۔ مرد زینت اختیار کرے، ان دلہا بننا چاہیے۔ حضرت علی بھی دلہا بنے آئے۔ گل یہ دسوا جدو عام جہا بندہ دلہا بنے تو سونا لگتا ہے، کوئی بندہ سوچ سکتا ہے جدو حضرت علی دلہا بنے ہونے تو کتنے سونے پہ لگتے ہونے۔ یہ تو مڑ گلاں ہوئی نا بھائیا سمجھن والیاں، بیان تے میں کر نہ سکتا ہویا۔ جدو نبی سرکار دلہا بنے آئے نا، نبی سرکار تو حضرت خدیجہ الکبریٰ نال حضور دا سرکار دا نکاح ہویا ہے، تو حضور سرکار نے بی بی پاک ال نہیں بھیجیا رشتہ کہ میں تواڈے نال نکاح کرنا چاہتا۔ یہ بھی گل ذہن وچ رکھ لو۔
سیدہ خدیجہ بندہ گلیا ہے حضرت حضور پاک کل کہ سونیا میں تواڈے نال نکاح کرنا چاہنی ہوں. سو کسی عورت دا اس خواہش دا اظہار کرنا بھی غیر شرعی نہیں، کیونکہ غیر شرعی ہوندا تے نبی پاک سرکار دی بیوی جو حضور نو آکھے سونیا من قبول فرماؤ، تو نہ کوئی گل ویکھی آئی تے آکھیا نے ایویں نہ نے آکھیا کوئی گل ویکھی آنے. گل سمجھو میری، او عرب دی مالدار خاتون سن حضرت سیدہ خدیجہ الکبریٰ، تے حضور نو انہاں بھیجیا تجارت واسطے کہ میں تے جا نہیں سکتی، تسی میرا مال لے جاؤ تے ویچ کے شام وچ آؤ تے منافع دعا. حضور مال لے کے ملک شام وال گئے تے انہاں ایک بندہ نال ٹوریا، اس دا نام سی میسرا. حضرت خدیجہ نے کہ تسی نال جانا ہے اور ویکھنا ہے کہ محمد دی شہرت بڑی سونی ہے، ایک کیویں دے تاجر نے. اس ویلے حضور دی عمر سی 24 سال. کتنے سال سی؟ 24 سال عمر سی جدو حضور مال لے کے ملک شام گئے. حضور سرکار مال ویچ کے واپس پیاؤں تے حضرت خدیجہ اپنے گھر دی چھت تے چڑھیاں کہ قافلہ واپس آ رہا ہے، میں ویکھاں تے صحیح. تے جدو چڑھیاں اتے تے نبی پاک سرکار قافلے دے اگے اگے لگے آن تے سرکار دے اتے بدلاں چھاں کیتی ہوئی. یہ منظر حضرت سیدہ خدیجہ ویکھیا تے بڑیاں حیران ہوئیاں کہ محمد صرف تاجر تے نہیں ہے، کوئی گل ہو رہے. جدو قافلہ آیا لتھا تے حضرت خدیجہ پوچھ دیاں نے اپنے اس غلام کولوں جڑا نال گلیا نے بتو ویکھنا ہے محمد تجارت کیویں کر دے. انہیں تو پوچھ دیا نے میسرا دس تو محمد عربی نو کیسا تاجر پایا. حضرت میسرا آپ فرما دینے اے عرب دی پاک باز مالدار خاتون، میں محمد عربی نو بڑا وکھرا تاجر پایا ہے. فرمایا کیویں؟ فرمایا عرب دے سارے تجارت کرنے والے قسماں کھا کے مال بیچ دینے، لیکن حضور نے قسم نہیں کھائی بغیر قسم تو مال بیچیا ہے. بندیاں مال بیچنا ہوئے تو ترائے قسمہ ہیٹھ ہوتے چاہ کے 10 دن بس ساڈی بکری انج دیا، ساڈی ماج انج دیا، ساڈی گاں انج دیا، بھاویں ہوندے چ ایک صفت بھی نہ ہوئے. یہ میں گل ہے نا، انہاں قسم نہیں اٹھائی. اللہ اکبر. آپ فرما دیا نے مال کیویں بیچ دیا ہے. غور طلب گل ہے، غور طلب جملہ ہے. حضرت خدیجہ نو میسرا کہندے نے میں نبی نو بڑا محمد نو بڑا انوکھے طریقے نال مال بیچ دیا ویکھیا ہے. محمد اپنے مال دے نقص پہلے بیان کر دیا ہے، خوبیاں پیچھے بیان کر دیا ہے. جٹو سمجھ آئی جے اسی مجھ ویچنی ہوگی نا تے اسی اندیاں ساریاں خوبیاں دسنے ہاں. لین والے لگتا ہے ایس علاقے ایڈی چنگی ہو رہی کوئی نہ جڈی یہ پیا دستا ہے. ایویں گل کی تے جیڑا لین والا ہوندا ہے اس پھر کے اندے چوں اینے نقص کڈنے ہوندے نے بھئی انج لگے ویچن والے بھئی ایتھے اس تو بھڑی ہے کوئی تے لیندے دیندے مڑ دوویں ہیں. سمجھ آ گئی نا؟ اصول تجارت حضور سرکار دا اے وے کہ حضور پہلے اپنے مال دے نقص دسدے ہیں، اے دے چا وی فالٹ اے دے چا وی فالٹ اے دے چا وی دس کے حضور فرماندے ہیں انہاں دیاں خوبیاں سن لا، اے دے چا وی خوبی اے دے چا وی خوبی دوویں چیزاں حضور آپ ہی دس چھڑ دے ہیں، ویکھن والے نوں ہور ضرورت نہیں رہندی. حضرت خدیجہ نے سنیا آپ فرماندیاں نے جی انج وکدے رہے ہو انج کردے رہے ہو تے پھر مال وکیا کوئی نہیں ہونا. جے ویچن والا آپ ہی نقص کڈن لگ پوے تے مڑ وکیا کی ہونا؟ پھر مال وکیا کوئی نہیں ہونا. میسرا کہندے نے نہیں بی بی جی اجے ساریاں دا مال پیا ہوندا ساڈا ساریاں تو پہلا وک جاندا. فرماندیاں نے پھر تہاڈا مال پہلے کیویں وکدا؟ فرمایا بی بی جی اس دور وچ اے طریقہ سی بازار دا، بازار وچ باقاعدہ دکان کوئی نہیں. تو علامہ ابن خلدون فرماندے نے تاریخ ابن خلدون وچ کہ بازار دے وچ جڑا پہلا جگہ مل لویا او جگہ ہوندی ہے. تے حضرت میسرا فرماندے نے بھئی سارے پہلا آ کے دوڑ کے جگہ مل لیندے آئے،
سب تو آخر تے حضور آرام نال ٹر کے آوندے آئے تے جیڑی جگہ خالی ہوئے آ دھوپ ہوئے آ یا جیسی ہوئے آ اوتھے اپنا سامان رکھ دے آئے. حضرت خدیجہ فرماندیاں نے ایڈی گرمی وچ بندہ آوندا کوئی نہیں ہونا. توجہ ہے حضرات. حضرت میسرہ فرماندے نے جی گل تے انجیے لیکن جدو سونا نبی مال رکھ کے کھلوندا بندہ چھالو کوئی نہ تک دے حضور دا چہرہ تک کے اوتھے ہی کھڑے رہندے آئے. سمجھ آئیے کہ کوئی بھائی کسے نظر چہرے تو ہٹائی ہوئے تے مال ال ویکھے جیڑا تک لیندا اوتھے ہی کھلو جاندا. سب تو زیادہ بھیڑ حضور سرکار دے سامنے ہی ہوندی ہے لین والےاں دی. سارے لین والے حضور دے سامنے کھلوتے ہوندے آئے. جو حضور بیان کر دیا لوگ یقین کر دیا. سب تو پہلے ساڈا مال وکدا. اللہ اکبر. بی بی فرماندیاں نے جی ایڈا چھیتی ویچ دے رہے ہو نفع کوئی نہیں ہویا ہونا. وہ کہندے نے نہیں بی بی جی ساریاں تو زیادہ نفع اس واری ہی ہویا ہے. اتنا اگے نفع جی ہویا ہی نہیں جتنا ہون ہویا ہے. فرماندیاں نے پھر محمد نے جھوٹ تو نہیں بولنا کہ نہیں جی سچ بول کے ویچیا نے حق گل کیتی نے. میں بڑا عجیب تجارت دا انداز ویکھیا ہے. حضرت سیدہ خدیجہ نے جدو یہ ساریاں گواہیاں سنیاں نا تے دل وچ سرکار دی محبت دا چراغ بل گیا کہ جیڑا گاہک نال بے ایمانی نہیں کردا وہ اپنی بیوی نال کتھوں غلطی کرسی. شوہر اگر ہوئے تے ایہو جہا ہونا چاہیے. انہاں اپنی سہیلی نو فرمایا جاؤ مصطفیٰ کریم نال گل کرو. یا رسول اللہ خدیجہ چاہدیاں کہ میں اپنے نکاح قبول فرما لو. میرے نبی سرکار نے اپنے چچا ابو طالب نال مشورہ کیتا. انہاں کیا عورت نے کہ قبول کر لا سونیا. محمد عربی سرکار نے قبول فرما لیا تے ہن حضور دی جان جا رہی ہے. تے ایتھے گل مڑ سن لو. خدیجہ الکبریٰ بڑی مالدار سن. انہاں اپنی نوکرانیاں نو ہیرے جواہرات دے تھاڑ بھر دیتے. فرمایا راہ تے کھلو جاؤ جتھوں محمد قدم رکھدا ہوئے تسی اتے سٹ دیا جائے. اللہ اکبر. میرے نبی آ رہے نے. ہن مڑ میں گل اوتھے مڑ آ گئی ہے. او بھائیاں او دسو جدو حضور ہن دلہا بنے ہونے کوئی حسن دی جال جلیندی ہو سی. اللہ اکبر. میرے نبی سرکار دلہا بنے تو پیر سید مہر علی شاہ بولے پیا فرماند نے کوئی مثلے نہیں ڈھولنے دی کوئی. اے بھی گون ہی ہے جڑا میں پیانا. انج شادی ساڈے عباس دی ہے تے گون اسی اپنے نبی دے پیانے ہاں. بھائی میاں شادی تے ساڈے منڈے دی ہے تے گون اسی اپنے نبی دے پیاندے ہیں. تے اس تو سونا دنیا تے گون کوئی نہیں ہونا جڑا نبی سونے دا گون ہے. آؤ میرے نال مل کے آکھو کوئی مثلے اللہ اللہ کوئی مثلے نہیں ڈھولنے دی کوئی مثلے نہیں ڈھولنے دی. چپ کری مہر علی اتھے جا نہیں بولنے دی. گل بولن تو پر لگ توجہ ہے. اور نال میں توانے ایک اور گل دساں اے جڑے آ بیلی ساڈے پیسے دے رہے نا اے سارے اسی مسجد نو دینے ہن پاک ہو گیا ہے. اے سارے مسجد تے لگنے دا ثواب اللہ کرے گا تے ساڈے بچیاں تک چلا جائے گا. انہاں دے جڑے بزرگ فوت ہوئے نے اللہ انہاں تک پہنچائے. الحمدللہ رب العالمین. اسی اس طریقے نال کروڑاں روپیہ لا کے مسجد بنائی ہے اور ہن انشاءاللہ تکمیل دے آخری مرحلے وچ داخل ہو گئی. جنہ بندیاں نے 1 روپیہ دیتا ہے یا 1 لاکھ روپیہ دیتا ہے انہاں سارے نو اللہ سونا اجر عطا فرمائے. اور میرا کوئی ذریعہ آمدن نہیں. میں کوئی مال و دولت رکھنے والا بندہ نہیں. بس میں بہ کے سرکار دے گاؤنا نا جڑے بندے پیسے دیندے نے وہ اسی اللہ دے راہ تے مسیتے دے چھڑنے. ساڈا بھی کام بنیا ہے تے دین دا کام بھی چل رہا ہے. سمجھ آئیے کہ کوئی نا.
اے جڑے میں گاؤنا نا یہ اصلی نے، بیبیاں تو نقلی گاؤنا دیا، ہاں جی وہ جن گاؤنا دیا نا ان جج لا کے ہٹ دیا پیچھا گڑے ایویں نہیں، ہاں کیویں بیان ہے پین میزاں تے رکھی رکھدیاں باویں ساری زندگی اس قلم نہ بدی ہو، اے گل چور سچی پیا کر نقلی گاؤن بیبیاں گڑ شدیاں بہ کے تے گھڑا کٹدیاں رہندیاں تھے، انہاں گھڑا دریا ہے اسی میاں ساؤنڈ دریا ہے، اور اپنے گاؤنا دیاں نسی اللہ دے حبیب دے پیار تے اصل چیز یہ ہے کہ جنہ رسول اللہ سرکار دے گاؤن آکھنے نہ تے اللہ بھی راضی ہو جاندا ہے، اللہ دا حبیب بھی راضی ہو جاندا ہے۔ جی سمجھ آ گئی ہے؟ گرامی قدر سنگیو، میرے نبی سرکار دلہا بنے ہوئے نے، حضور دلہا بنے، تصور ہی کر سکتا ہے جے کو کر سکتا ہوئے پہ جدو حضور دلہا بنے ہونے نے کتنے سونے پہ لگ دے ہونے نے۔ عزیزان دی وقار میرے حضور دلہا بنے نے، سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے چڑھ چنا تے کرے روشنائی تے تیرا ذکر کریں دے تارے او گلیاں دے وچ پھرن بچارے تے لالا دے ون جارے او تے شال مسار پھر کوئی نہ تھیوے تے ککھی چنا تو بارے او تے تاری مار اڈانا باہو تے اسی آپ ہی اٹھنے ہارے او گرامی قدر احباب میرے نبی سونے آپ دے گھر بارات آئی، حضرت علی بارات لے کے آئے۔ میں اپنے سارے بیلیاں دی توجہ چاہتا ہوں، حضرت علی بارات لے کے آئے، میرے نبی سرکار نے بارات دا استقبال فرمایا، مسجد بارات بٹھائی تے حضور نے خود نکاح پڑھایا۔ جدو نکاح پڑھا لیا نا اس تو بعد دوسرا مرحلہ ہوتا ہے رخصتی دا، جدو دیاں نو رخصت کری دا ہے۔ میرے نبی سرکار جدو اپنی بیٹی نو رخصت فرمان لگے تے نبی سرکار دیاں اکھاں وچوں آنسو آ گئے، جدو اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیا تے حضور دیاں اکھاں وچوں اتھرو آ گئے۔ اللہ اکبر، یا رسول اللہ کیوں رو رہے ہو؟ فرمایا اج مینوں فاطمہ دی ماں یاد آئی ہے۔ بھائیا جدوں بھی خوشی دا ویلا ہوئے یا غم دا ویلا ہوئے پیارے یاد آئی جاندے، اے انسان دی فطرت ہے، انسان دی ایک خصوصیت ہے کہ جدو او خوش بالا ہوئے ادو بھی پیارے یاد آندے، یا دکھ بالا ہوئے تو ادو بھی پیارے یاد آندے نے، بھئی اج میرا ایتھے کوئی ہوتا۔ میرے نبی سرکار جدو اپنی بیٹی نو رخصت فرمان لگے سرکار دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ یا رسول اللہ سرکار کیوں رو رہے ہو؟ فرمایا مینوں فاطمہ دی والدہ یاد آئی ہے، اج اگر خدیجہ الکبریٰ ہوندی تے دھی نو اپنے ہاتھاں نال رخصت کر دی۔ اللہ اکبر، اج اگر خدیجہ میری بیوی ہوندی تے اپنی دھی نو آپ رخصت کر دی، اپنی دھی دے سر تے ہاتھ رکھ کے حضور دھی نو ماں دا پیار بھی دیتا ہے، حضور دھی نو باپ دا پیار بھی دیتا ہے۔
سیدہ فاطمہ زہرا نو رخصت کیتا اور حضور گھر تک چھوڑن گئے. گھر چھوڑ کے اور حضرت علی اور فاطمہ نو بٹھا کے دعا واسطے دعا فرما کے میرے نبی سرکار گھروں تشریف لے. عزیزاں نے وقار میرے نبی سرکار دی سیرت حضور دا طریقہ ساڈے واسطے مشعل راہ ہے. حضور نے دنیا نو طریقہ دس دیتا ہے کہ دیاں رخصت کرن دا طریقہ کی ہے. حضور نے یہ بھی دسیا ہے دیاں کیویں رخصت کرنیاں نے. حضور نے یہ بھی دسیا ہے نکاح کیویں کرنا ہے. حضور نے اپنے کسی پتر دا نکاح نہیں فرمایا. حضور دا ایک بیٹا بھی بالغ نہیں ہویا. بیٹے اللہ نے آپ کو 3 عطا فرمائے نے حضور نے, لیکن وہ بالغ ہون تو قبل فوت ہو گئے. کسے پتر دی بھی حضور نے نکاح نہیں فرمایا. پتر دا نکاح کرنا سنت نہیں, دین و نکاح کرنا سنت ہے. ویسے حضور نے آپ نکاح فرمائے نے, اس اعتبار نال نکاح حضور دی سنت بھی ہے. لیکن کسے اپنے بیٹے دا نکاح حضور نہیں فرمایا, لیکن 4 بیٹیاں دے نکاح حضور نے فرمائے نے. لہذا بیٹی دا نکاح کرنا سنت مصطفیٰ کریم ہے. دوستان محترم, اصل چیز یہ ہے بھائیو اور سنگیو کہ لوگ یہ چیز سیکھ لین. تقریر میری ختم ہو گئی ہے کہ اسی نبی پاک سرکار دے دین تے عمل کرنے دا ذہن بنائیے. ساڈے بندے بڑے بادشاہ نے. جڑا بندہ دین تے عمل کرن لگ پوے انہاں دے نے یہ تا میاں ہو گیا, تا مولوی ہو گیا. بھائی نبی سونے دی اللہ دے حبیب دیاں سنتاں تے عمل کریے تے بندیاں دیاں گلاں دی پرواہ نہیں کری. یہ گل بندے نے اپنے دماغ چوں کڈ چھڑنی چاہیے. بندے کی آکسن او کڈ کے تے اے پا لو کہ اللہ کی فرما رہا ہے تے اللہ دا رسول کی کہہ رہا ہے. اے اتھو پرزا کڈ چھڈو کہ بندے کی آکسن دے. بندیاں دی ضرورت نہیں. بندے بعد وچ نے, پہلے اللہ تے اللہ دا رسول ہے. بندیاں دی کیڑی گل کر لیو. بندیاں دی تے یہ گل ہے میاں سونیا بھئی بندہ بیمار ہو جائے, اے بھی تو ہے بندہ بیمار ہو جائے تے بیبیاں وہ مڑ 2-4 دن لگ جان, وہ پوچھن لگ پوندیاں نے مریا کوئی نہیں. یقین کرو وہ اتنے آ کے نہیں یاسین پڑھو, یاسین اسی رکھی ہے بندے مارن واسطے, نعوذ باللہ. آ سورت یاسین پڑھو, نہیں یاسین پڑھو, وہ اس کارے لگ جائے تے بندے باہر چوکاں تے ڈیرے تے بہ کے اے کمنٹ اون دے کمنٹس پاس کر رہے ہوندے نے. پتہ نہیں کیڑے کام کردا, پتہ نہیں کیڑے ظلم کرنا, مرنو ہی نہیں رہا. سمجھ آ گیا. اچھا جے کوئی بندہ چھیتی فوت ہو جائے, اب مطلب ہے روٹی کھاوے کھا کے اٹھ دیا اوویں بوے تے فوت ہو جائے, مڑ داد دینی چاہیے نا. آ بندہ بڑا سونا مویا ہے, داد مڑ بھی نہیں. انہاں آکھنا ہے شدن کلمہ بھی نصیب نہیں ہویا. واہ ادو بھی کوئی نہیں. اور سید وارث شاہ اور آکھیا ہندی خلق دی بند زبان نہیں, دریاواں نہیں وجدے بانی رے. یہ کسے دا دل ہوئے نا میں سارے مخلوق نو راضی کر کے اگاں لنگ جانا ہے, یہ نہیں ہو سکتا. ایک پاسا ہی رانی تے وہ پاسا میں نہ اللہ تے اللہ دے رسول والا رکھ لئیے, وہ راضی ہو جان بندیاں دی خیر ہی. سمجھ آئیے کہ کوئی اصل اے بندے آندے نے بس بندیاں نوں ویکھنا ہے. بندے کیوں نو میں کہ بندیاں چھڑ پراں, تو اے ویکھ اللہ کیویں فرما رہا ہے تے اللہ دا رسول کی آدا پیا. اے کسے پاسوں بھی نہیں مطمئن ہوندے. جے کرو نا تسی آ نچے ساد لو تے کنجر ساد لو تو وہ نہ آکھنا ہے کی کیتا نے کنجر سدی رکھے گی. تے جے تسی اے کر لو تو نہ آکھنا ہے پر شادی آئی یا شبینہ کرایا نے. معافی تے کوئی نہیں نہ سنیا, معافی کوئی نہیں. یہ گل ہے بوندیاں دی ہر شے بوندی ہے تے جڑے نہ بوندے انہاں دی کوئی شے نہیں بوندی. جس گل کرنی ہے اس کداں نہ کداں کر ہی لینی ہے, بھاویں تسی جو دل لے کر لو. یہ کسے بندے دا ہاں
اگر کوئی بندے دا پھڑ ہویا نا تو وہ یہ آکسی کام بیان جی کرنا چاہیے جو ہو سکتا ہوئے. میں اس چیز کا عملی تجربہ کیتا ہے، یہ میں عملی تجربہ اپنی ذات تے کیتا ہے، تاں پہ تو دسنا. یہ میرا تجربہ ہے کہ میں صبح تو لے کے شام تک، سویر تو لے کے شام تک میں بھاگ دوڑ کرنا. سڈے پوری دنیا میں جتنے مرید نے وہ سن جو نذرانہ دین، جو ساری خدمت کرن، وہ سارے میں مسیت نہیں دے چڑنا. مڑ بھی بندے آتے ہیں اندر بھی کوئی راز ہے، اندر بھی کوئی راز ہے. تو میں یہ جڑی جگہ تے ہوئے نا کوئی گل، تو میں انہوں نے مثال دینا. ایک بندہ گیا کھتری کو تو کیا پنجاں دی کھنڈ دے، پنجاں دا ٹھیپا انہوں دیتے، اس کھنڈ دیتی. گھر آ کے ویکھو اس ٹھیپا وچے آ پنجاں والا. ہوں وہ بہ کے ویکھن لگ پیا، ادو کھنڈ ویکھے، ادو ٹھیپا ویکھے، آخر تے اس ڈیرا بنیا. اجے بھی کچھ کما ہی گیا. کوئی سمجھ آئیے کہ کوئی اجے بھی کچھ کما گیا. وہ بڑیا تیرے کول چینی بھی آ گئی ہے، ٹھیپا بھی آ گئی، تو مڑ بھی اجے ظالمان اجے بھی کچھ کھٹ ہی گیا. وہ عالم ہے بندیاں دا. بھائی سارا زور لا کے تسی دنیا دی کوئی جائیداد میں نہیں بنائی اجے تک. کوئی میرے کو مال نہیں، کوئی بینک بیلنس نہیں، کوئی دولت نہیں، کوئی کچھ نہیں. مڑ بھی وہ سیانے بہ کے ڈیرا بندے نا. کوئی اندے چ بھی راز ہے، پیچھے کھلنا ہے. میں کہ چلو مر لا، مڑ تین قبر چتے کھلو کے دساں کہ ہوں گڑی کھلی کھڑی آ ویکھ لا. جی سمجھ آئی کوئی نہیں. بھائی بندیاں دی کیڑی گل ہے؟ بندے تے تسی حج کرن ٹر جاؤ تے گل کرن تو بعد نہیں آؤں. کھرے کیڑے جرم کردا ہے، ہر سال بخشائن ٹریا ہوندا ہے. اے نہ کر گل بھائی بندیاں نوں میں راضی کرنا ہے. بندہ چنگا وہ راسی جڑا بندیاں نہ آکھے تہاڈیاں کناں تے میں اللہ تے اللہ دے رسول نوں راضی کرنا. گل تے ایتھے مکڑی چاہیے. اور اللہ تے اللہ دے رسول نوں اگر راضی کرنا چاہندے ہو بھائیو، اوندا طریقہ ہے کہ قرآن اور سنت نو اپنے واسطے معیار قرار دیو. جویں سونے نبی کیتا ہے اس سے کام تے آؤ تے اللہ دا رسول راضی ہو جائے. عزیزان محترم و دوستان دی وقار، میرے بیلیو میرے عزیزو، اپنے بچیاں دے بھی حق ادا کرو، اپنی بچیاں دے بھی حق ادا کرو. اور اے تسی زمانے وچ پھر کے ویکھ لبیا ہے جڑے اے پتراں نو جائیداد بنا بنا کے اسی دینے نا سارے رل مل کے، تے دیاں کچھ نہیں دیندے. جلے ابا بیمار ہو جائے اس لے پتر اگا اپنے کماں ٹرے ہوندے تے ابے دے سرانے دیاں ہی بیٹھیاں ہوندیاں نے. یہ گل نوٹ کیتی ہے کہ کوئی پتر اس لیے آگا کماں ٹرے ہوندے نے، بس اودے جاواں تے ابا جس لے ہن پانی دین والا بھی کوئی نہیں ہوندا، اس ویلے اودے کول دیاں بیٹھیاں ہوندیاں. انہوں پتہ ہوندا ابا مر گیا تے اس گھروں ساڈا سیر مک جانا. عزیزاں دی وقار، اپنی دھیاں دے حق ادا کرو، اپنی دھیاں نال پیار کرو، اپنی دھیاں نال محبت کرو، اپنی دھیاں دیاں غلطیاں نو معاف کرنا سیکھو. میری گل سنو، آ جڑیاں تسی بندے بیٹھے ہو تسی فرشتے ہو. انسان دا مطلب یہ ہے کہ اودے کول غلطی ہو سکتی ہے. غلطی نو معاف کرنا سیکھو. خدا نہ بنو. خدا ایک ہی ہے، سن خدا نہیں بننا چاہیے، سن اپنے رب دے عاجز بندے بن کے زندگی گزارنا چاہیے. عزیزاں دی وقار، حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ بڑی کمال دی گل کر دے. آپ فرماندے نے تیاں لئی پردیس وے بابر، ساری زندگی باپ دی رضا وچ گزاری، اپنے بھراواں دی عزت نو لے کے گھر بیٹھی رہی. او دھی بڑی قابل احترام ہوندی ہے جڑی باپ تے اپنے بھراواں دی عزت لے کے اپنے گھروں رخصت ہو جائے. سائیں سردار فرماندے نے آپ ادریاں ہون سردار کھجر شرما والیاں نو جھوٹے ڈولیاں دے، جڑیاں دھیاں اپنے پیو دی عزت لے کے اپنے بھراواں دی عزت سنبھال کے اپنے گھراں نو ٹر جان. اگر باپ سیاڑا ہوئے، اگر بھرا سیاڑا ہوئے، ساری زندگی ہوندی ہے ایک نیکی نہیں لا سکدا.
تانوں میری گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہیں؟ اگر باپ سمجھدار ہوئے نا یا برا سیاڑا ہوئے تے دھی دی یہ ایک نیکی بہن دی نہیں لا سکدا جڑا انہیں 20-25 سال گھر وچ گزارن تے اپنے پیو دی پگ نہیں لان دیتی، برا دا عزت تے بھرم نہیں لان دیتا، انہوں قائم رکھ کے اگلے گھر ٹر گئی ہے، تو دھی دی عزت کیویں نہ کریں؟ تینوں دھی دے مقام دا کی پتا ہوئے کہ دھی کتنے پیار والی شے ہوندی ہے۔ جدو حضرت فاطمہ گھر آندیاں ہیں تے میرے نبی اٹھ کے کھڑے ہو جاتے ہیں، اور جتھے آپ بیٹھے ہوندے ہیں اوتھے اپنی دین بٹھاندے ہیں۔ میرے نبی سرکار سیدہ فاطمہ نو سونگ دے آئے تے کسے پوچھا یا رسول اللہ تسی فاطمہ زہرا نو سونگ دیو؟ فرمایا مینوں اپنی بیٹی فاطمہ وچ جنت دی خوشبو آندی ہے۔ عزیزاں نے وقار سیدہ زہرا پاک دے بابا جان نے دین نال پیار کرنا سکھایا ہے، دین نال محبت کرنا سکھایا ہے، دین نال پیار حضور دی سنت ہے۔ میرے پاک نبی سرکار دے امتیو میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا موہ کچھ نہیں کہنا تے دھیاں دیاں تقدیراں۔ عزیزان گرامی قدر، دعا کریا کرو اللہ کریم رسول اللہ سرکار دی سنت مطہرہ تے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ اے محمد یار ساڈا بڑا پیارا مرید ہے، اے اور مرید بھی ہے اور ساڈے آستانے دا خادم بھی ہے اور بڑا باادب مرید ہے۔ اسی سارے پیر یہ دے تے بڑے مطمئن ہاں، اور اے اس عمل تے آ کے انہیں مزید خوش کیتا ہے سانو کہ اس نے ماشاءاللہ او کم کیتا ہے جڑا پہلے میں جملہ بولیا ہے پیراں تے میاڑیاں تو بھی نہیں ہوندا، یہ سو کیتا ہے۔ اللہ سونا اپنے حبیب دا صدقہ دے بچیاں نو رنگ لائے، اللہ انہاں نوں آباد کرے، فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو یہ دعا کر چلے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میرے مولا کریم اپنے حبیب دا صدقہ جنہ بچے بچیاں نے ہاتھ اٹھا رکھے نے، سونیا مالکہ اپنے حبیب دا صدقہ انہاں دے اٹھے ہوئے ہاتھ اپنی بارگاہ وچ قبول فرمائی۔ میرے مالک مولا صدقہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آدھا جتنا بھی دوست بچے بھائی بیٹھے نے، خواتین نے، انہوں نے ہاتھ اٹھا رکھے نے، انہوں دے نیک ارادے نیک دعاواں پوریاں فرما، بیماراں نو صحت عطا فرما، بھکھیاں نو رزق عطا فرما، بے اولاد نو اولاد عطا فرما، تنگ دستاں دی تنگ دستی دور فرما۔ میرے مولا کریم اپنے نبی دا صدقہ جنہ کول اولاد نہیں انہاں نو اولاد عطا فرما۔ میرے مولا ظہیر عباس دے اور عباس دے اور انہاں جتنے بھائی دوست موجود نے انہاں ساریاں دے گھراں نو آباد فرما، سب دی اولاد نو سکھ دے تے سکون دے۔ میرے مالک انہاں دی شادی نو انہاں واسطے خیر اور برکت دا باعث بنا۔ میرے مولا کریم اپنے حبیب دا صدقہ جو بھی نیک ارادے رکھ دے نے وہ پورے کر دے، اس گھر وچ انہاں نوں خوشیاں عطا فرما۔ میرے مولا محمد یار دے والد صاحب فوت ہوئے نے، اللہ سونے اپنے نبی دا صدقہ انہاں جنت الفردوس نصیب فرما، انہاں دی قبر نو ٹھنڈا فرما اور انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں ایک باغ بنا۔ میرے مولا کریم صدقہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نالین شریف دا میرے مولا کریم ان دے دل دیاں تمام نیک آرزواں نو پوریاں کر دے، ان دے بچیاں نو ادا فرما بردار اور تابعدار بنا، سب دے بچیاں نو اپنے ماں باپ دا تابعدار بنا۔ میرے مولا سب نوجواناں نو اپنے ماں باپ دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما، سب دیاں دھیاں نو شرم تے حیا عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ میرے مولا اس کام نو خیر و خوبی نال انجام تک پہنچائی۔ میرے مولا کریم کھانے وچ برکت فرمائی، کھلان والےاں نو برکت عطا فرمائی، گھر وچ برکت فرمائی، امور خیر دے اندر خیر فرمائی۔ صلی اللہ تعالی علیہ۔ بیٹھو بیٹھے رہو، وجہ نہیں جانا، بیٹھ جاؤ بیٹھ جاؤ۔